المرسلین شفیع المذنبین رحمت للعالمین جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے واجب الاحترام بزرگوں اور ساتھیوں، جس طرح کے گزشتہ خطبہ جمعہ دے اندر جو سفر معراج دا پہلا حصہ ہے کہ جنہوں اسرا کیا جاندہ ہے، جو بیت اللہ تو لے کے بیت المقدس تک دا سفر ہے، اس دا ذکر سماعت فرما چکے ہو۔ اج دے اس خطبہ جمعہ دے اندر میں انشاءاللہ العزیز کوشش کراں گا کہ معراج دے حوالے نال کچھ گزارشات تواڈے سامنے پیش کراں۔ اس سفر دے دو حصے نے جو کہ بیت اللہ تو بیت المقدس تک دا سفر ہے، اس نو اسرا کیا جاندہ ہے، اور پھر بیت المقدس دے اندر انبیاء کرام دی امامت دے بعد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آسمان دی طرف آپ نو بلایا جاندہ ہے، آپ نو جبریل علیہ السلام لے کے جا رہے نے۔ آواز تھوڑی جی کٹ کرو، تو اس نو نبی علیہ السلام نے اس طرح بیان کیتا ہے، اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرماندے نے، پھر ایک سیڑھی لے آندی گئی۔ جدو آپ مکے تو بیت المقدس وال گئے نے نا، براق دے گئے نے، اور بیت المقدس مسجد اقصی جدو پہنچے، ادو جا کے تے مسجد اقصی دے اندر براق نو بن دیتا جاندہ ہے۔ پھر آپ علیہ السلام فرماندے نے ایک سیڑھی لے آندی جاندی ہے، اس سیڑھی دے دنا دے ذریعے سے آسمان دی طرف چلے جانے آ۔ حضرت جبریل علیہ السلام پہلے آسمان تے جاندے نے، جا کے دروازہ کھٹکھٹان دے نے، آواز آندی ہے من دکل بابا، کون دروازے تے دستک دین والا؟ جبریل علیہ السلام عرض کر دینے انا جبریل و معی محمد صلی اللہ علیہ وسلم، میں جبریل میرے نال محمد کریم صلی اللہ علیہ وسلم نے۔ حضرت جبریل نے جس وقت یہ جواب سنایا، آسمان دا دروازہ کھل جاندہ ہے۔ اللہ دے پاک نبی فرماندے نے پہلے آسمان تے جس وقت سے داخل ہوئے، حضرت آدم علیہ
السلام نال ملاقات ہو گئی. حضرت آدم علیہ السلام نے استقبال فرمایا, خوش آمدید, اہلا و سہلا مرحبا, جی بیٹا آیا نو خوش آمدید. حضرت آدم علیہ السلام نے خوشی دا اظہار فرمایا. اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میں ویکھنا کیا حضرت آدم علیہ السلام دے سجی سائڈ تے وی لوگ نے, کھبی سائڈ تے وی لوگ نے. جدو آدم علیہ السلام اپنی سجی سائڈ دے طرف نظر دوڑاندے نے, حضرت آدم مسکرا پیندے نے. جس وقت اپنی کھبی سائڈ دے طرف نظر مار دے نے, حضرت آدم علیہ السلام رون لگ پیندے نے. میں پوچھیا جبریل ایک ہی معاملہ ہے. حضرت جبریل نے مینوں اطلاع دیتی, اللہ دے نبی جی اے جننے بھی لوگ حضرت آدم دی اولاد نے جیڑے سجے سائڈ والے نے اے جنتی نے, جدوں آدم انہاں نوں ویکھدے نے تے خوشی نال مسکرا پیندے نے, اور کھبی سائڈ دے لوگ او لوگ نے جیڑے جہنمی نے. حضرت آدم جدوں انہاں دے ول تکدے نے تے اکھاں چوں آنسو جاری ہو جاندے نے. اللہ اللہ. پھر اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میں دوسرے آسمان دی طرف جانا. حضرت یحییٰ تے حضرت عیسیٰ علیہ السلام نال ملاقاتاں ہو جاندیاں نے. حضرت یحییٰ تے حضرت عیسیٰ خالہ زاد نے. اللہ دے پاک نبی فرماندے نے انہاں بھی استقبال کیتا, بات اگے چل دی چلائیے. پھر اللہ دے پاک پیغمبر علیہ السلام تیسرے آسمان دی طرف چل جاندے نے. اللہ دے پاک نبی فرماندے نے جدوں میں تیسرے آسمان تے جانا حضرت یوسف علیہ السلام دے نال ملاقاتاں ہو جاندیاں نے. حضرت یوسف علیہ السلام مل کے بڑے خوش ہوئے, بڑے مسکرائے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے انہاں کے حضرت یوسف علیہ السلام نے استقبال کیتا تے میرے پاک نبی نال فرماندے نے وَإِذَا هُوَ قَدْ أُوتِيَ فَإِذَا هُوَ قَدْ أُوتِيَ شَطْرَ الْحُسْنِ. فرمایا کہ حضرت یوسف اتنے سونے سن کہ اللہ نے پوری دنیا دا ادھا حسن ہی دے دیتا ہے. ادھا حسن ہی حضرت یوسف علیہ السلام نو انج لگدا ہے کہ جویں اللہ نے ادھا حسن ہی دے دیتا ہے. اینے خوبصورت, کیوں جی دل خوش ہویا جے تے اینا سونا رب نے تانوں بھی بنانا ہے انشاءاللہ. کوئی ارادہ ہے بھی کہ کوئی نہیں. حضرت یوسف دے تے زلیخا فریبدہ ہوئی سی نا تے تانوں اللہ نے حضرت یوسف جیسا حسن دینا ہے, حضرت عیسیٰ دی جوانی دینی ہے, اللہ اکبر تے اخلاق سونے محمد دا دینا ہے. تے آواز حضرت داؤد دی ایک کون جا رہا 72 ہوراں دا لاڑا جا رہا ہے. کوئی ہے بے ارادہ؟ یہ دنیا کا دی دنیا یہ گزر جانی ہے. سوچو فکر کرو اس چیز دی. اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اس دے بعد چوتھے آسمان تے حضرت ادریس نال ملاقاتاں ہوئیاں, پنجویں تے حضرت ہارون نال ملاقاتاں ہوئیاں, چھٹے تے حضرت موسیٰ علیہ السلام نال, ستویں تے حضرت ابراہیم علیہ السلام نال ملاقات ہوئے. حضرت ابراہیم علیہ السلام بیت المعمور دے اندر تشریف فرمانے اور بیت المعمور دے دیوار دے نال ٹیک لگا کے بیٹھے نے. جس وقت میں حضرت ابراہیم علیہ السلام کو جانا, حضرت ابراہیم بڑے خوش ہوئے, بڑے راضی ہوئے, بڑا استقبال کیتا. اس ابراہیم علیہ السلام دیاں دعاواں دا بھی آپ سمرنے ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم
युअल्लिमुहुमुल किताब वल हिकमत व युज़क्कीहिम इन्नका अंतल अज़ीज़ुल हकीम। हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने जिदो बैतुल्ला दी तमीर फरमाई ते दुआवां मंग मंग के मेरे प्यारे पैगंबर अलैहिस्सलाम नु रब कोलों मंगिया। हुण सतवें आसमान ते मुलाकात हो जांदियां ने। अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने बैतुल मामूर दे अंदर इब्राहिम नु रब ने जगह अता फरमा दी है। जरा गौर करना, दुनिया दे उत्ते रब दे हुक्म दे नाल हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने बैतुल्ला दी तमीर फरमाई ते रब ने आसमानां दे उत्ते जेड़ा बैतुल मामूर जिदे अंदर इबादत रब दे फरिश्ते करदे ने उस मुकाम ते हजरत इब्राहिम अलैहिस्सलाम नु मुकाम दे दिता, ठहरा दिता। ओ जेड़ा रब दे घरां नाल प्यार करदा, रब दियां मस्जिदां नाल प्यार करदा, रब कदे भी उन्हां लोगां नू जाया कर दे। रब दे हाँ उन्हां लोगां दी इज्जत बड़ी है। हजरत इब्राहिम अलैहिस्सलातो वस्सलाम ने मुलाकातां फरमाइयां ते अलविदा करन लगे। फरमांदे ने बेटा मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम जिदो जाए ना अपनी उम्मत नू मेरा सलाम आखी। किन्ना नू ऐ जेड़े तुसीं बैठे हो, और खुदा दी कसम किन्ने खुशकिस्मत हो, रब ने तुहानू किन्नी शान अता फरमाई है कि तुहानू अंबिया सलाम भेज रहे हैं। सतवें आसमान तो फिर बैतुल मामूर चो फरमाया जाए ना अपनी उम्मत नू सलाम आखी। उम्मत दे अंदर असी सारे ही हाँ, पर अल्लाह करे असी उम्मती बन जाइए, उम्मती बन जाइए। गल करा नाराज नहीं होना। उम्मती कौन है? जेड़ा आपकी गल मन लवे, जेड़ा आपके आखे लगे, आपकी शरीयत के मुताबिक जिंदगी गुजारे, ओ उम्मती है। क्यों जी मेरे साथ भावें कोई बंदा जट होवे कम नाइयां दा सिख ले तो किसी ने यह आखना मैं नाई की दुकान पर चलना। बंदा मुसलमान होवे उम्मत मुहम्मदी दा होवे ते कम गैर मुसलमान वाले करे, ना ये चेहरे ते शरीयत नजर आए, ना ये किरदार च शरीयत नजर आए, ना ये गुफ्तार च शरीयत नजर आए, दावे नाल गल बननी। अल्लाह सानू अपनी इसलाह दी तौफीक अता फरमाए। खुदा दी कसम तुसी ते लोग ही बड़े कमाल हो। शान अपनी नू समझो, अपने मुकाम नू जानो। तुहाडा मुकाम बड़ा उच्चा है, तुहानू अंबिया सलाम भेज रहे हैं, पर उम्मती बनो। उम्मती मिठी मिठी सिर्फ सुनान का मैं आदी नहीं, मैं नाल टकोरन का भी आदी हाँ कि साड़ी सलाह हो जाए, साढ़े जुम्मे के अंदर आउंदा मकसद भी कोई पूरा हो जाए। अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने सतवें आसमान तो जिस वक्त सतवें आसमान ते बैतुल मामूर तो फिर बुलंदी दे तरफे जान लगे। अल्लाह दे पाक नबी फरमांदे ने सिदरतुल मुंतहा तक पहुँचे। सिदरतुल मुंतहा तक अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने कि सिदरतुल मुंतहा ओदे पत्ते इन्ने इन्ने बड़े जिवें हाथी दे कन हुंदे ने, और ओदे बेर इतने इतने बड़े कि जिवें हजर। एक ना वादी है मक्के दे है अरब दे अंदर एक मुकाम है वादी हजर। ओदे ना बर्तन बड़े बड़े वड्डे सन, कड़े चाटियां, वो बड़े मशहूर सन।
جویں ساڈے ہاں وزیر آباد دیاں چھریاں چاقو مشہور نے، اسی طرح گجرات دے بھانڈے مشہور نے کچے کسے وقت ہوندے سن۔ اس وقت بھی اتھوں دے جڑے برتن سن نا معروف سن۔ آپ فرماندے نے اتنا بڑا بیر، ایک بیر اتنا بڑا کہ جویں مقام حجر، اینا بڑا بیر۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اس دے بعد پھر مینوں بلند کیتا جاندا ہے، وَهُوَ بِالْأُفُقِ الْأَعْلَى، پھر مزید بلند کر دیتا جاندا ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے آؤ نظر رکھتے عمل سن دے جانا، اللہ دا قرآن کہہ رہا ہے وَهُوَ بِالْأُفُقِ الْأَعْلَى ثُمَّ دَنَا فَتَدَلَّى فَكَانَ قَابَ قَوْسَيْنِ أَوْ أَدْنَى فَأَوْحَى إِلَىٰ عَبْدِهِ مَا أَوْحَىٰ مَا كَذَبَ الْفُؤَادُ مَا رَأَىٰ أَفَتُمَارُونَهُ عَلَىٰ مَا يَرَىٰ وَلَقَدْ رَآهُ نَزْلَةً أُخْرَىٰ عِندَ سِدْرَةِ الْمُنتَهَىٰ عِندَهَا جَنَّةُ الْمَأْوَىٰ إِذْ يَغْشَى السِّدْرَةَ مَا يَغْشَىٰ مَا زَاغَ الْبَصَرُ وَمَا طَغَىٰ لَقَدْ رَأَىٰ مِنْ آيَاتِ رَبِّهِ الْكُبْرَىٰ۔ اللہ دا قرآن کہہ رہا ہے کہ اور بلند کر دیتے جاندے نے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے مینوں اور زیادہ بلند کر دیتا جاندا ہے، اینا بلند کر دیتا جاندا ہے کہ جڑے فرشتے جو لکھ دے نے انہاں دے لکھن دیاں انہاں دیاں کلماں دی چلن دی آواز مینوں سنائی دے رہی ہے۔ اللہ والوں جبریل نو حکم ہویا ایسے ویلے زمین دے ول چلا جا، آکھی جا کے میرے محبوب نو ساڈیاں الفتاں دا اج تو آ کے مل پا جا، نالے ستاں آسماناں دی سیر کر جا، اپنی دس دسا جا، ساڈے سن سنا جا، جلدی جا جبریل نہ دیر لائی، لا کے میرے محبوب نو لے کے میرے محبوب نو انج آ جا۔ او جبریل تو جاندا نہیں گھڑیاں سخت ہوندیاں نے انتظار دیاں، دل دے باہر اندر ٹھٹھا ہن مار دیاں، اج الفتاں میرے دلدار دیاں، دل دے باہر اندر ٹھٹھا ہن مار دیاں، اج الفتاں اس دلدار دیاں۔ آ جبریل ویکھیا وچ حجرے حضور آرام فرما رہے نے، اکھاں نیند وچ نے جاگدا دل تاراں دور دل دیاں پہنچا رہے نے، پیراں والے کھلو کے جبریل سونے چل پراں دی مار جگا رہے نے، ادب نال جگا کے عرض کیتی تانوں باری تعالی بلا رہے نے۔ اللہ اللہ ملک سارے تک دے راہ تیرا، ملک سارے تک دے راہ تیرا، حوراں طالب نے سب دیدار دیاں، وچ دربار خدا دے ہویاں نے انتظاریاں آپ سرکار دیاں، وہی کولو پیغام سلام جبریل کولو پیغام سلام سن کر آپ رب دا شکر گزار نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نو جبریل علیہ السلام نے آ کے عرضاں کیتیاں سونےو
तुहानू रब बुला रहे ने। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने हुजरियों निकले ते वुजू फरमाया, निकले हुजरियों बाहर अलहम्द पढ़कर नाल शौक दे वुजू फरमान लगे। वुजू करके हुजूर जदो बाहर निकले शोले हुसन दे दूर तक जा रहे ने। मलक सारे नूरियां अशकों क्या शाना वेख के मेरी सरकार दिया, मिलकर सारे नूरियां अशकीता शाना वेख मेरी सरकार दिया। अज दे रात विच मनिया जानिया ने गल्लां सारियां मेरी सरकार दिया। अज दी रात मनिया जानिया ने गल्लां सारियां दिलदार दिया। मलक सब मुबारका आखदे ने हूरा फुल अकीदत दे वार दिया। मलक सारे मुबारका आखदे ने हूरा फुल अकीदत दे वार दिया। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम जांदे ने रब दे कोल जदों जांदे ने मुलाकातां होइया। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने कि नूर दे पर्दे, आप फरमांदे ने बिल्कुल करीब टुर गए ते दरमियान च नूर दे पर्दे ने। नबी अलैहिस्सलाम दी प्यारी ज़ौजा अम्मा जी आयशा सिद्दीका रज़ी अल्लाह ताला अन्हा मा जागल बसर व मा तगा, इस आयत की तफसीर इस तरह बयान कर दिया ने। फरमानिया जेड़ा आंदा ना कि पाक नबी ने रब नू वेखिया और नबी पाक दे इल्जाम लांदा है। फरमानिया ने कुरान कह रहा मा जागल बसर व मा तगा, कि उन्होंने कोई अख वेख सकती। जो कुरान कह रहा शान पाक नबी दी ओ ये जो रब ने कुरान दे अंदर बयान कर दी थी। बाज लोग कि अल्लाह पाक नू पाक नबी ने इस तरह जफ्फी ला लई, इस तरह के कोई अल्फाज कहते ने। मेरे भाइयों बनावटी बातों की शरीयत इजाजत देंदी। हजरत अम्मा जी आयशा फरमादियां ने बुखारी दे अंदर रवायत मौजूद है, किताब तफसीर जिलद नंबर 2। इसी तरह कोई हवाला दे के साढ़े सामने गल करे, असीं उहदी गल मनन वास्ते तैयार। जे तुहाडे कोल हवाला नहीं तो मैं उन्हां दोस्तां नूं आखांगा फिर साढ़े कोल आओ, साढ़े कोल सीखो, सुनो, पढ़ो, पुछो, तुहानूं हवाले दे नाल गल करिए, मनो। उस तफसीर इब्ने कसीर दे अंदर हाफिज इब्ने कसीर ने भी यही बात, यही कौल अम्मा जी आयशा का भी नकल किया। लेकिन यह है कि कलाम होया लेकिन पर्दे दे दौरान, पर्दा दरम्यान नूर दा पर्दा। हजरत मूसा अलैहिस्सलाम दी कौम ने जो मुतालबा किया, हजरत मूसा अलैहिस्सलाम लैके गए, अल्लाह ने अपने नूर दी तजल्ला पाई, हजरत मूसा बेहोश हो गए। कुरान दे अंदर। लेकिन कोई आखे ना कि फिर जी कि कलाम जो मुलाकात नहीं हुई तो कलाम कितने होया। मैं हजरत मूसा की दलील इसो दी कि हजरत मूसा का कलीमुल्लाह लगा है, कोई दूर से जाके अल्लाह के नाल हम कलाम होया करते। अल्लाह के पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने, अल्लाह रब्बुल आलमीन ने हम कलाम हो के जो मैं वापसी होने लगा ते 3 तोहफे दिते। किन्ने बयान कर दईए, पता तो तुहानू लग ही गया। अल्लाह उस तोहफे की कदर की तौफीक अता फरमाए।
اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ نے مینوں 50 نمازاں تحفے دے اندر دتیاں. پھر فرمایا کہ اللہ رب العالمین نے سورہ بقرہ دیاں آخری 2 آیتاں انہاں نوں تحفے دے اندر دیتا. اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ رب العالمین فرماندے نے اے میرے نبی تہاڈی امت دے واسطے تیسرا تحفہ اے وے کہ تہاڈی امت شرک نہ کرے تے میں انہاں دے باقی گناہ معاف کر دیواں گا. حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ملاقات رب دے نال کر کے تحفے لے کے تے واپس آ رہے نے. واپسی آندے آندے حضرت موسیٰ علیہ السلام نال ملاقات پھر ہو جاندی ہے. حضرت موسیٰ علیہ السلام عرض کر دے نے اے محبوب جی رب دے کول گئے سو تے کی تحفہ لے کے تے آئے ہو. اللہ دے پاک محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے موسیٰ مینوں رب نے 50 نمازاں تحفے دے اندر دے دتیاں نے. حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے اے میرے محبوب نبی جی جاؤ رب دے اگے جا کے درخواست کرو کہ اللہ انہاں نمازاں دے اندر کمی کر دے. پاک پیغمبر علیہ السلام رب دے اگے جا کے عرض کیتے اللہ رب العالمین فرماندے نے اے میرے محبوب جی جاؤ میں تہاڈی امت تو 10 نمازاں کم کر دیتیاں. حضرت موسیٰ علیہ السلام پھر آندے کول پھر آندے نے. حضرت موسیٰ علیہ السلام فرمارز کر دے نے اے محبوب پیغمبر جی تہاڈی امت نے 40 نمازاں نہیں جے پڑھنیاں. پھر رب دے کول جاؤ تے رب دے اگے عرض کرو رب کوئی کم کر دے. رب دے کول جا کے عرض کیتے 40 دیاں تری رہ گئیاں. پھر موسیٰ علیہ السلام کول آئے. موسیٰ نے پھر درخواست کیتے اللہ دے پاک نبی پھر رب العالمین دے بارگاہ دے اندر حاضر ہو کے عرض کر دینے اللہ انہاں دے اندر بھی تخفیف فرما دیو. چل دیاں 10 رہ گئیاں. حضرت موسیٰ دے کول آئے اندے نے 10 رہ گئیاں. فرمایا محبوب جی جاؤ جا کے دے اندر بھی کمی کرواؤ. میری امت دے اندر تے 3 نمازاں فرض سن انہاں 3 نہیں سن پڑھیا. من سلوا کھا کے نعمتاں رب دیاں ہنڈا کے انہاں 3 نہیں سن پڑھیا تے انہاں دے وچ جا کے تے کمی کرواؤ. رب العالمین نے 10 دے وچوں 5 کر دتیاں. میرے پاک پیغمبر علیہ السلام دے اگے پھر موسیٰ علیہ السلام عرض کر دے نے تے اللہ دے پاک نبی فرماندے نے ہن رب کول مینوں بار بار جاندے اے درخواست کر دے رب دے کول اس معاملے دے اندر بار جاندے مناسب محسوس نہیں ہو رہا. تے میرے پاک پیغمبر علیہ السلام 5 نمازاں دا تحفہ لے کے آ رہے نے. تے کئی ساڈے ورگے آندے ہونے نے یار پھیرا لگ ہی جاندا ہے رولا مک جاندا نہ سونیو نہ. اللہ دے پاک نبی 5 لے کے آئے. پچھوں آواز آندی ہے میرے محبوب نبی جی تہاڈی امت نمازاں 5 پڑھے گی تے اجر میں 50 دا عطا کر دیواں گا. میں اجر 50 نمازاں دا دے دیواں گا اور نال اے بھی تحفہ دے دیتا احسان رب دا اس امت دے اوتے. اللہ فرماندے نے اے میرے نبی اپنی امت دے واسطے میرا اے بھی تحفہ جے کہ تہاڈی امت گناہ 1 کرے گی تے 1 ہی لکھیا جائے گا تے نیکی 1 کرے گی 1 نیکی دیاں 10 نیکیاں لکھیا جان گیا. میرے پاک نبی دی تہاڈی امت نیکی دا ارادہ کرے گے نیکی دی نیت کرے گے لیکن کسی وجہ تو نیکی کر نہیں پائے نیکی کیتی نہیں پھر بھی ارادے دی 1 نیکی دے دیواں گا. اگر گناہ دی نیت کرن گے
تے گناہ نو ترک کر دیں گے انہاں دے اس نیت دا گناہ نہیں لکھیا جائے گا بلکہ میں تے اتھوں تک وے پڑھے ہے کہ اگر کوئی گناہ دا ارادہ کر کے گناہ نو ترک کر دیندا ہے اپنے اس ارادے نو چھڈ دیندا ہے رب او بھی نیکی دے اندر درج کر دیندے ہیں کہ میرے بندے نے میرے کولوں ڈر کے گناہ چھڈ دیتا ہے آؤ دنیا کائنات دے اندر زندگی گزارنے والوں اپنے رب نال اپنا تعلق مضبوط کر لئیے اپنے رب نال اپنا ناتا جوڑ لئیے اپنے رب نو منا لئیے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اس دے بعد مینوں جنت دی سیر کروائی جاندی ہے جنت دیاں سیراں میں کر رہا ہاں آپ فرماندے نے ایک میں محل ویکھنا وا او دے چوں بڑی عمدہ قسم دی خوشبو آ رہی ہے میں جبریل اگے عرض کیتے اے جبریل دے اگے میں آکم کے فرم جبریل نو میں آکھیا اے جبریل اے محل جدے وچوں بڑی عمدہ خوشبو آ رہی ہے اے محل کے دا میں محمد ہے حضرت جبریل عرض کر دینے نہیں سونے محبوب جی اے محل فرعون دی بیٹی دی ملازمہ دا محل فرعون اسی دنیا دا جاہو جلال وینے اے اوے جڑی فرعون دی بیٹی او دی ملازمہ فرمایا او دا محل نہیں رب غربت دوے تے غربت دے اندر ایمان دے دوے تے جے رب دنیا دے جاہو جلال دے کے تکبر حسد بغض اے نال مل جائے خدا دی قسم دنیا بھی برباد ہے مال بھی برباد ہے اللہ دے پاک نبی نے پھر واقعہ بیان فرمایا کہ ماشتہ اوشی فرعون دے بیٹی نو کنگی کر دئیے ہاتھ چو کنگی ڈگ پئے تے پڑھیا بسم اللہ کی پڑھیا بسم اللہ پڑھیا ساڑھے ہاں کوئی ایسی چیز ساڑھے ہاتھ چو ڈگ جے زل لانا تے بھائی یا کچھ اس طرح دے الفاظ نہ بھائی نبی پاک نے ویکھیا ایک آدمی سواری تے وہ دی سواری نو ٹھوکر لگی انہیں انہوں آکھا لعنت آپ نے فرمایا سواری تو تھلے اتر جا ان سواری تیری سواری دے قابل نہیں رہی کئی دفعہ تسی دروس دے اندر سنیا کہ بڑا سخت لفظ ہے پڑھ دیئے بسم اللہ فرعون دی بیٹی کہن لگی تو میرے باپ تو علاوہ کسے ہورنو میں رب مننی ہے آندھی ہے ہاں میں انہوں رب مننی ہے جیڑا میرا وی رب ہے تے تیرے باپ فرعون دا وی رب ہے اے جے کلمہ حق کہنا کسے جابر تے ظالم حکمران دے سامنے کلمہ حق کہنا او فرعون نو پتہ چل دے فرعون کہن لگا اے ماشتہ اس تو بعد آ جا ماشتہ کہن لگی کہ جو میں رب نو رب تو اپنے ایمان نو نہیں ہٹا سکتے اس نے اگ نو جلا دیتا جلان دا حکم دیتا اگ دے اندر ایدہ ایک ایک بیٹا کر کے سٹ دا جا رہے ہیں ساری اولاد نو سٹ دیتا ہے کہ ہونی ماشتہ اپنے ایمان تو پھر جائے ہونی اپنے دین نو چھڑ دے ہوئے حضرت ماشتہ نے اپنے دین تے ایمان نو مضبوط رکھے ہیں اللہ دا قرآن کہہ رہا ہے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التی کنتم توعدون
فرمایا کہ جنہ کہہ دیتا ساڈا رب اللہ ہے، پھر اس دے اتے پکے ہو گئے، اس دے اتے استقامت آئے، دکھ آئے نے تے رب دا در نہیں چھڑیا، تکلیفاں آئیاں نے تے رب دا دامن نہیں چھڑیا، پریشانیاں آئیاں نے تے رب دا در نہیں چھڑیا۔ اللہ فرماندے نے انہاں نو نہ کوئی خوف ہوئے گا، نہ انہاں نو کوئی غم زدہ ہون گے، اور انہاں دے واسطے جنت دیاں خوشخبریاں نے۔ اس تو میرے دوستو جے اگر پریشانی آ جائے، کوئی مصیبت آ جائے، کوئی دکھ آ جائے، رب دا شکوہ نہیں کرنا، رب تو بیگانے ہو کے زندگی نہیں گزارنی ہے۔ جنہاں نے رب دے نام اپنی زندگی لگا دیتے ہیں، رب نے جنت دے اندر اینا اعلیٰ مقام عطا فرما دیتا ہے۔ اللہ دے پاک نبی فرماندے نے اس معاشرہ دے محل دے وچوں بڑیاں عمدہ خوشبوواں آ رہیاں نے۔ اللہ دے پاک نبی فرماندے نے میں اسی طرح ایک اور بڑے خوبصورت محل دے کولوں دی گزرن لگا، میں جبریل نو پوچھیا جبریل ایک اس دا محل ہے؟ جبریل عرض کیتی سونے ہو اے محل تے عمر بن خطاب دا محل ہے، تو آڈے پیارے صحابی عمر دا محل ہے، حضرت عمر دا محل ہے۔ اللہ دے پاک نبی فرماندے نے مینوں رشک ہویا کہ میں عمر دا محل ویکھ لواں۔ میں جس وقت محل دے اندر داخل ہو رہا وا، میں ویکھنا کیاں کہ ایک حور وضو پہ کر دیے۔ اللہ دے پاک نبی فرماندے نے مینوں عمر دی حیات غیرت یاد آ گئے، میں واپس آ گیا۔ اللہ دے نبی نے عمر نو ایک گل سنائی، عمر دیا اکھاں چوں آنسو آ گئے۔ اللہ دے نبی جی والا تو آڈے تو میری حیا، میرے بھائیو اے دے پیچھے گل کی ہے کہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ بڑے غیرت مند تے بڑے حیا والے، میرے پاک پیغمبر علیہ السلام بھی انہاں دی حیا کریا کر دے۔ اس تو میرے بھائیو آئیے ایدہ سبق تے درسے ہوئے اسی اپنی اکھاں دے اندر حیا پیدا کر لئیے، اپنی نظران دے اندر غیرت پیدا کر لئیے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمان دے میں ایک میں نہر ویکھی، خوشبو بڑی عمدہ، او دا پانی بڑا شفاف ہے۔ میں پوچھیا جبریل اے کیڑی نہر ہے؟ فرمایا نبی جی اے تو آڈا حوض کوثر ہے، جتوں تسی اپنے امتیاں نو پانی پلاؤ گے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے جیڑا حوض کوثر تے آئے گا کئی ہزار سال تک انہوں پیاس ہی نہیں لگے گے، تے جیڑا ایک کوٹوے پی لوے گا اللہ انہوں جنت دے اندر داخل فرما دیں گے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نو سوال کیتا جاندہ ہے، اللہ دے پاک نبی جی اس دن تے بڑیاں امتہ ہون گیا، تسی اپنی امت نو اس موقع تے کیویں پہچانو گے؟ پاک نبی فرماندے نے میں اپنی امت نو وضو والے اعضاء تو پہچان لواں گا، انہاں دے وضو والے اعضاء چمک رہے ہون گے۔ اگر چاندے ہو کہ قیامت والے دن پاک نبی دی پہچان چا آ جائیے، پاک نبی دی شفاعت نصیب ہو جائے، پاک نبی دے ہتھوں حوض کوثر دا جام نصیب ہو جائے، پھر پالو عادتاں وضو کرن دیا، اپنے آپ دے اندر پالو عادتاں 5 نمازاں پڑھن دیا۔ پاک نبی علیہ السلام فرماندے نے پھر میں جنت دے اندر اور کئی نظارے دیکھے، اور اللہ دے پاک نبی فرماندے نے میں ایسے اس طرح دے نظارے دیکھے کہ اللہ رب العالمین دے نبی فرماندے نے یقود دے رب نے محل بنا دیتے نے، جنت دی زمین کستوری دی بنا دیتی ہے، اور جہنم دے منظر رب العالمین دے پیارے نبی نے بیان فرمائے۔ اللہ دے پاک نبی فرماندے نے کچھ لوگوں میں ویکھیا انہاں دیاں زباناں انہاں چو کنڈے نگا کے تے ٹنگ دیتے گیا نے، جہنم دے اندر ٹنگ دیتے گیا نے، جی میں کسائی گوشت نو نہیں ٹنگ دا ایسے طرح ٹنگ دیتے گیا نے۔ جبریل ایک کون لوگ نے؟
فرمایا اللہ دے نبی ہے تہاڈی امت دے او لوگ نے جڑے علماء دیاں خامیاں بیان کردے سن، اینی سخت سزا ساڈے کولوں ماڑی جی کوئی غلطی ہو جائے صحیح لوگ تب سے موضوع مولوی دا لب جائے صحیح کرو موضوع لبو مولویاں دیا گلاں عذاب سن لو توبہ تائب ہو جاؤ رب نے نہیں جے بخشنا۔ یہ کوئی معمولی گل نہیں، دی وجہ کی کہ اگر علماء دی تنقید کرو گے انہاں دی تذلیل کرو گے علماء دے کولوں دین کون سکھے گا؟ اور میں کئی بار یہ بات کی تھی جڑے لوگ علماء دی عزت نہیں کرتے گھراں دے اندر اپنے بچیاں دے او مولوی او قاری ہے انہاں دی اولاد دین تو دور ہو جاتی، دین دی دولت تو مالا مال نہیں ہوتی۔ یہ میرا تجربہ ہے، میں اپنا تجربہ بیان کیتا۔ اللہ دے پاک نبی فرماندے نے میں کچھ لوگاں نو ویکھیا انہاں دے اتنے بڑے بڑے پیٹ نے تے فرعون دی قوم نو جدو عذاب وال لے جایا جاندا ہے تے اس لوگاں نو اپنے پیراں تھلے مد دے جا رہے نے، اینے ذلیل نے کہ فرعون آلے فرعون بھی انہاں نو مد دی ہے۔ بھئی اللہ دے نبی یہ کڑے لوگ فرمایا اے وہ لوگ نے جڑے سود خور نے۔ آپ فرماندے کچھ عورتاں نو میں ویکھیا جہنم دے اندر انہاں دے پیٹاں دے اندر بڑے کنڈے الٹے کر کے انہاں نو مدڑے منہ لٹکایا ہے۔ یہ کہڑے لوگ نے؟ یہ کہڑی عورتاں نے؟ فرمایا یہ عورتاں نے جڑیاں اپنے شوہر تو علاوہ غیر مرداں دے نال تعلقات قائم کر کے انہاں دے اولاد جندیاں سن۔ فرماندے نے کچھ میں لوگ ویکھے ایک پاسے بڑا خوشبودار گوشت پیا ہے، ایک پاسے گلیا سڑیا بدبودار گوشت پیا ہے۔ فرمایا یہ کون لوگ؟ فرمایا یہ وہ لوگ نے جڑی اپنے بیویاں نو چھڈ کے تے دوسریاں دی بیویاں تے نظر رکھدے، دوسریاں عورتاں تے صرف نظر رکھی۔ نوجوانوں اپنے آپ کو اسی سنبھال لئیے، باتاں بہت زیادہ نے، اللہ کے دعائے جو سنیا سنایا اللہ سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ